اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو بڑے سونے سونے نامہ نال بڑے پیارے پیارے نامہ نال مخاطب کیتا ہے اللہ اکبر کتے میرے نبی نو مزمل آکھیا کتے مدثر آکھیا کتے میرے نبی نو اللہ اکبر شاہد آکھیا کتے مبشر آکھیا کتے نذیر آکھیا کتے داعی اللہ آکھیا کتے سراج منیر آکھیا کتے میرے پیغمبر نو عزیز آکھیا کتے حریص آکھیا کتے رؤوف آکھیا کتے رحیم آکھیا میرے پیغمبر دے سونے سونے نام دا تذکرہ اللہ فرما رہے نے میرے نبی دے نام بڑے اعلیٰ حضرات محترم جویں پوری کائنات دے لوگاں وچوں اللہ نے چن کے میرے پیغمبر دا انتخاب کیتا ختم نبوت واسطے انجی اللہ تعالی نے پوری کائنات دے ناماں وچوں چن کے نام محمد دا صلی اللہ علیہ وسلم دا میرے پیغمبر واسطے انتخاب کیتا اللہ اکبر سارے نبی شان والے پر وکھرا شان کملی والے دا سارے نبیان دے نام بڑے سونے پر وکھرا نام کملی والے دا توجہ کرے آجے عثمان ٹاؤن دے باسیو محبت نال گل سنے آجے اگر تسی تھوڑا جا پیار کرو میں توڑے سینے ٹھارنا گل سنا کے وہ سب نام پیارے نبیان دے سب نام پیارے نبیان دے اللہ دے سارے ولیان دے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم سب نام پیارے نبیان دے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا سب نام پیارے نبیان دے ہے وکھرا نام محمد دا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تنے دیاں لیرامی وار کے تنے دیاں لیرامی کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے نبیان دے ہے وکھرا نام محمد دا مارا تے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی بلال تے چپ نہیں رہندا سی تن جھلس گیا لاوے پھر بھی تن جھلس گیا لاوے پھر بھی نعرہ سریام محمد دا سب نام پیارے نبیان دے کڑے نبی دی گل کر رہا سنگ دلی بھی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے مکھ تک لیندے دل دے باندے کافر بھی رات نو لک لک کے دشمن بھی رات نو چھپ چھپ کے آ سنن قرآن محمد دا سب نام پیارے نبیان دے ہے وکھرا نام محمد دا میرا عقیدہ ہے میرا دعویٰ ہے میرا عقیدہ ہے اللہ اکبر میری محبت دا پیغام نوٹ کرے اسی لوگاں کو سن دے ہی رہے ہو یہ من دے ہی کوئی نہیں یہ ادب کر دے ہی کوئی نہیں یہ نبی پاک دی شان بیان کر دے ہی کوئی نہیں اے میرا عقیدہ ہے کہ میں ماں دی گود وچ بہ کے نہیں علماء دی مجلس وچ بہ کے اللہ دے گھر وچ باوضو بہ کے تانوں دس رہا اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا سب نام
سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا اونوں مال و زر دی لوڑ نہیں کسے نعمت دی کوئی تھوڑ نہیں کسے نعمت دی کوئی توڑ نہیں زر مال تے شایاں بھول ویندا زر مال تے شایاں بھول ویندا جو بندا غلام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم میری نبی دے نام دا ذکر سنیا جے آقا فرمان دینے لی خمسۃ اسماء فرمایا لوگوں میرے 5 نام نے 5 نام پہلا میرا نام فرمایا انا محمد صلی اللہ علیہ وسلم ایک میرا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم بڑا پیارا میرے نبی دا نام بڑا سونا بڑا مٹھا بڑا اچھا بڑا سچا نام میرے نبی دا اس نام دا تذکرہ اللہ تعالی نے قرآن پاک کیتا ہے کہ 4 مقام آپ تے کیتا ہے سنیا جی اللہ دا قرآن اللہ فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل اللہ تعالی دے قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل علی محمد وهو الحق من ربهم اللہ دے قرآن دا تیسرا مقام فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل اللہ دے قرآن دا چوتھا مقام ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اللہ اکبر قربان جاواں میرے نبی دے نام دا تذکرہ میرے نبی دا چرچا اللہ تعالیٰ قرآن پاک اندر فرما رہے بڑا پیارا نام ہے اے میرے نبی دا نام اللہ اکبر نبی پاک دے دادا جان سردار عبدالمطلب اور میرے نبی دی والدہ محترمہ سیدہ آمنہ نے مل کے میرے پیغمبر دے نام رکھے ہیں میں انہوں نہیں رکھیا میرے رب نے رکھایا ہے کیونکہ اللہ نے نہ چنیا میرے پیغمبر واسطے اس نام دا انتخاب کیتا میرے پیغمبر واسطے اللہ اکبر نبی پاک دی ولادت ہوئی تے ماں نے تے دادا جی نے مل کے میرے پیغمبر دا نام رکھ دیتا بڑا سونا بڑا پیارا تے مکے والے آ گئے 7ویں دن چودھری وڈیرے آ گئے رشتہ دار آ گئے چاچے تائے آ گئے دعوت دے موقع تے آئے تے سردار عبدالمطلب تینوں مبارک ہون اللہ نے بڑا سونا لحاظ عطا کیتا ہے اللہ نے بڑا پیارا تیرے جناب مرحوم بیٹے دے گھر دے اندر اللہ نے دی نشانی عطا کر دیتی ہے 10 نام کی رکھے آئی تے دادا جی سن کے کہندے نے میں اپنے پوتے دا نام رکھیا ہے محمد صلی اللہ علیہ وسلم جنہوں میرے نبی دا نام سنیا اے تعجب اندر آگے حیران ہو گئے ایڈا سونا نام انہوں کتوں یاد آ گیا ایڈا پیارا نام کیویں نہ رکھ لے آئے کئی بندے اصل دے مارے ہوندے نے عربی سمجھن والے لوگ سن ایڈا سونا نام ہے جڑا نام بولے گا تعریفاں کرن لگ جائے گا ہوتے صفتاں بیان کرن لگ جائے گا کہن لگے جی عجیب نہ رکھ لے ساڈی تے سمجھ تو بالا تارے اوکھا جا لگ رہا نام تو عبدالعزیٰ رکھ لینا سی عبد مناف رکھ لینا سی عجیب طرح دیاں گلاں کردے نے تے دادا جی نے سنیا نا انہاں اندر بلا لیا تے نبی پاک علیہ السلام نو چوک کے لے آئے اپنی گودی اندر ہتھاں اندر کہن لگے مکے والےو ایک نظر ویکھ لو پہلے میرے پوتے وال ایک نظر تک لو میرے پوتے نو تے پھر فیصلہ کرو نا ٹھیک رکھیا یا غلط رکھیا حضرات محترم میرے نبی دا نام رکھیا کتے یاد آگے مینوں اللہ دے ولی
بابا جی جناب سعید الفت رحمت اللہ علیہ فیصلہ آباد دی سرزمین دا اللہ دا ولی بڑی پیاری ترجمانی کیتی اس واقعے دی فرماتے نے نبی جی تے چاچے تے باپے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے نبی جی دے دادے نو کہندے نے سارے عبداللہ دی بن کے نشانی جو آیا ہے کی نام بچے دا رکھیا رکھایا دادے نے سن کے تے اگوں سنایا میں پوتے دا نام ہے محمد رکھایا میں پوتے دا نام ہے محمد رکھایا محمد جا سنیا تے پہ گئے ککارے نبی جی دے دادے نو کہندے نے سارے محمد تے اینا انوکھا جے آئے ساڑے تے نزدیک اوکھا جے آئے ساڑے تے نزدیک اوکھا جے آئے دادے نے سنیا تے اندر بولائے نبی جی نو چک کے گودی لے کے آئے او مکے والیو ذرا اکھیاں تے چکو میرے سونے پوتے دا مکڑا تے تکو جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں میں نام اس دا کیوں نہ محمد ہی رکھا صلی اللہ علیہ وآلہ وسلم کروڑوں مرتبہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی دا نام بڑا سونا بڑا پیارا حضرات محترم اس نام دا معنی پتہ ہے کیے اس نام دا معنی ہے اللہ اکبر تعریف کیا گیا تعریف میرے نبی دا نام ایڈا پیارا ہے جدی اپنے بھی تعریف کر دینے جدی بیگانے بھی تعریف کر دینے جدیاں تعریفاں یار کرن جدیاں تعریفاں یار کرن جدیاں تعریفاں سجن کرن جدیاں تعریفاں دشمن کرن زمین والے جدیاں تعریفاں کرن آسمان والے جدیاں تعریفاں کرن ہواواں والے دی زبان تے جدیاں تعریفاں فضاواں والے دی زبان تے جدیاں تعریفاں تری والے خشکی والے شرق والے غرب والے شمال والے جنوب والے میرے نبی دا نام ایڈا پیارا ہے جدیاں تعریفاں سارا جگ کردا ہے سونا عرشاں دا رب کردا ہے